قبلہ جی اما سائلہ فلا تنہر ہند ارد گرد گھوم سا سہنے کرم کمایا ہاتھ چمنی مخلوق خدا دے مڑ ایو جے وقت بھی آئے سر تابش پتے آئے سائیں دے سر دے بابا خادم رضوی اہل سنت والجماعت کو یتیم کر گیا سماعت فرماؤ اجے سجن تے میں من بھی بھلے نہ سے اجے سجن تے میں من بھی بھلے نہ سے اتوں روم شہزاد بھی لائے چا بابے خادم ورگیاں ہستیاں ٹریاں تقدیر بھی چھوڑے پائے تے ہوئے یار شرافت قادری ورگا رتی بس دی چوک لگائے چا ساری مرضی کابش مالک دی ساڑھے حسدے نین ہوئے جا ساڑھے حسدے نین ہوئے آیت پڑھی ہے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوبہ تیرے دروازے تے کوئی آوے تے جھڑکی نہ جڑا اندہ منگتا بن جاندہ ہے نہ اتھے کسی دا محتاج رہندا ہے نہ اگلے جہان ہے کہہ دو سبحان اللہ جتو منگتا خالی ہٹ جاوے او کوئی دربار نہیں ہوندا تے جڑا دل دیاں تابش نہ جانے او کوئی دلدار نہیں ہوندا تے مالک دا حکم بجا رکھے کسے غال وکار نہیں ہوندا وعدے ہندیاں منگیے ستوے سرکار نہیں ہوتا توڑے ہندیاں مگیے تو ستوے سرکار نہیں ہوتا